ہن توجہ دے نال گل نوں سماعت کرنا ہے۔ نوح علیہ السلام دی بیوی جن دا نام واہلا، کئی سو سال آپ کی نسبت اندر رہی ہے، جہنم دا بالن بن کے مر گئی ہے، دوزخ دے اندر گئی ہے، ہلاک ہوئی ہے، رب دے عذاب دے نال تباہ ہو گئی ہے۔ کیوں تباہ ہوئی؟ ہن ذرا اس گل نوں غور دے نال سمجھنا ہے۔ حضرت سیدنا نوح علیہ السلام آپ اپنی قوم نوں سمجھاندے مشہور گل ہے، 950 سال دا عرصہ بیت گیا، چند بندے مننے نے، چند بندے ایمان لے آئے نے، ہاں جی 70-72 بندہ ایمان لے آیا ہے۔ اندر لگ بھگ کئی کتاباں دے اندر لکھیا ہویا ہے اینا بندہ 950 سال دے اندر منیا ہے، بقایا کفر دے اندر اڑ گئے، ہٹ دھرم بن گئے، دین دا انکار کرنے لگ پئے۔ ان جدوں انہاں عرصہ گزر گیا ہے، حضرت سیدنا نوح علیہ السلام نے ویکھیا میری گلاں تے لبیک چند بندیاں نے آکھیا ہے، انہاں عرصہ بیت گیا ہے، رب دی بارگاہ دے اندر التجا کردے نے، اے میرے پروردگار مینوں 950 سال دا عرصہ بیت گیا ہے، اس قوم نو سمجھا دیا سیدھے راہ تے لیا دیا دین تے لیا دا انہاں عرصہ بیت گیا ہے، اے میرے مالک کا میں کی کراں؟ رب سونے نے حکم فرما دیتا، اے میرے پیغمبر نوح جڑے ایمان لے آئے نے انہیں ایمان لے آنا، دوسرے نہیں مننا، انہیں ایمان نہیں لے آنا، وہ کفر تے ڈٹ گئے نے، ہٹ دھرمی تے ڈٹ گئے نے، اے میرے پیغمبر انکار ایک کشتی تیار کر، اس کشتی نو تیار کر کے جس وقت ساڈا عذاب آوے اسا ان تیری قوم نو پھڑاں گے، عبرت دا نشان بناواں گے، انہاں نو ہلاک تے تباہ و برباد کراں گے۔ اے میرے پیغمبر نشانی ہوے گی تیرے گھر دے اندر جڑا تندور لگیا ہویا ہے ان دے وچوں پانی ابلن لگ پوے گا، ابالے کھاون لگ پوے گا، اے نشانی ہوے گی تیری قوم تباہ ہون لگی ہے، تیری قوم تے رب دا عذاب آن لگا ہے، تیری قوم ہلاک ہو لگی ہے۔ جس وقت حضرت سیدنا نوح علیہ السلام نے ہاں جی یہ ویکھیا ہے گھر دے تندور وچوں پانی ابلن لگ پیندا ہے، آپ دی کشتی بھی تیار ہو جاندی ہے۔ وہ لوگ جڑے ایمان لے آئے سن جانوراں نوں تے جڑے ایمان لے آئے سن اپنے گھر والے انہاں نوں اپنی کشتی دے اندر سوار کیتا ہے، سوار کر کے بیڑے دے اوتے چڑھ گئے نے۔ جس وقت اپنا عملہ سوار کیتا ہے ادو پانی جڑا تیز ہوندا جا رہا ہے، آسمان تو بارش بھی بڑی تیزی نال برس رہی ہے، ان دا عالم بن جاندا ہے۔ ان دا جو عالم بندا ہے اس وقت حضرت نوح علیہ السلام دی بیوی واہلا جڑی کافراں دے نال پیار کردی سی، کافراں دے نال محبت کردی سی، انہوں دکھ لگیا، جا کے ساریاں گلاں دسیاں کہ نوح علیہ السلام این گلاں پہ کردا ہے، مذاق اڈایا رب دے نبی دا، جڑیاں قوماں رب دے نبی دا مذاق بناندیاں نے، جڑیاں قوماں دین دا مذاق بناندیاں نے، وہی قوماں ہمیشہ عبرت ناک بن جاندیاں نے۔ جا کے کافراں نوں کہن لگی نوح علیہ السلام اینجن پہ کہنے نے عذاب آنا ہے، وہ مذاق بناون لگ پیندے نے، ادو آسمان تو موسلادھار بارش طوفان جاری ہو جاندا ہے، زمین وچوں بھی پانی ابلن لگ پیندا ہے، ہاں جی انج تیزی دے نال پانی نکلن لگ پیندا ہے۔ تھوڑے دے وقت دے اندر پانی اتنا اونچا ہو گیا، اونچے اونچے پہاڑاں تو اتنے گزر گیا، ادو اینی تیز ہوا سی پانی اتنا چھلے ماردا ہے، ان اونچے اونچے پہاڑاں جنوں چھلے ماردا ہے۔ نوح علیہ السلام دی کشتی ترتی جا رہی ہے، لیکن جڑی بیوی سی وہ نال کافراں دے برباد ہوئی، ان تباہ ہوئی۔ اللہ دے بندیاں کدے نسبت غرور نہ کری، جنہ قوماں نے نسبت غرور کیتا ہے وہی قوماں برباد ہویاں نے، جڑیاں قوماں من گئیاں نے وہ نوح علیہ السلام دی قوم کشتی وانگو تر گئیاں نے۔
اسا نسبہ دے گل مکا چھڈیے جی فلاں سید ادب کرو جھک کے سلام کرو میں کہ ظالما جے جھک کے نہ سلام کردا اج لو نمازی ہوندا اج لو پردے دا پابند ہوندا سید زادیاں نو پردے کراندا اج لو سید زادیاں نو کدے بازاراں دی زینت نہ بناوندا اج سید زادیاں نو کدے فلماں دے اندر نہ لیاندا او ظالما تیرے ادب تے احترام نے انہاں نو گمراہ کیتا ہے انہاں دے اندر آکر تے مغروری آ گئی اسا نبیاں دی اولاد آؤ اللہ دے بندیاں نبیاں دی اولاد بھی وہی فائدہ مند ہوندی ہے جڑے نبیاں دے پیچھے چلن والی ہوندی ہے جڑے نبیاں دے پیچھے چلن والی ہوندی ہے ہن طوفان آیا نوح علیہ السلام دی وہلا بی بی طوفان دے اندر تباہ ہو گئی قوم بھی لوڑ پڑ گئی ڈوب گئی عبرت نشان بن گئی حضرت نوح علیہ السلام دی قوم تے 40 دن رات رب دا عذاب آیا پانی دی شکل دے اندر تھلوں بھی پانی اتوں بھی پانی ہر پاسے پانی پانی ہو گیا وے او اللہ دے بندیا رب واقعے تے کسے تا بیان کیتے نے تینوں دسیا جاوے اے حضور دی امت آؤ او قوماں ان برباد ہوئی آنے یہ دونوں سا بچانا چاہنے ہو ان واقعے تے کسے بیان کر کے جڑے قوماں رب دے عذاب تو نہ ڈر ہو جاندیاں نے وہی قوماں ان برباد ہو جاندیاں نے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ دے بندے غور کرنا ان 40 دن رات رب دا عذاب طوفان تے پانی دی شکل دے اندر اس قوم تے آیا برباد ہو گئی مٹ گئی ہاں جی عبرت نشان بن گئی حضرت نوح علیہ السلام دا بیڑا کتاباں والے بیان کرتے ہیں 6 مہینے تردا رہا ہے جدو 40 دن راتا ان مسلسل عذاب آیا ہے پانی اتنا اچا سی کئی کلومیٹر دے حساب نال اچا ہو جاتا ہے آخر انہوں سکن تے بھی کئی دن لگنے سن آپ دی کشتی مبارک 6 مہینے پانی دی سطح تے تردی رہی ہے تردی موصل تے شام دے علاقے دے اندر جودی پہاڑ دے آتے کنارے لگی ہے او تو میرے رب نے حکم فرما دیتا ہوا نو پانی نو تھم جاؤ رک جاؤ پانی زمین چھک لیندی ہے ہاں جی ہوا بھی رک جاندی ہے زمین خشک ہو جاندی ہے اے اس قوم دا قصہ ہی اس نبی دی بیوی دا قصہ ہی جڑی نبی دی بیوی ہو کے جہنم دا بالن بنی ہے عبرت دا نشان بنی ہے او اللہ دے بندیا تینوں میں سبق اس واسطے دینا پیا میں تا دعا کے میں فلاں چودھری دا بیٹا ہوں فلاں سید دا بیٹا ہوں میرا نسب نامہ اٹھے جا ملتا ہے نا اے کوئی چیزہ کم نہیں آون گیا کم اس وقت ہی بنے گا نسب بھی تیرا ہوئے نال امام دی دولت بھی ہوئے نال کافرہ تو نفرت ہوئے شد و مد نال تیرے دل دے اندر نفرت ہوئے تا جا کے نسبت تینوں فائدہ دے گی کدے بھی آخری نہ میں فلاں نسبت نہ نکل جانا ہے مقا سید زین العابدین اللہ دی بارگاہ دے اندر عرض کر اے مولا عملہ تے ایسا نہیں بچنا اے مولا نسب تے ایسا نہیں بچنا بلکہ عملہ تے ایسا بچنا ہے کہ تے بچنا ہے عملہ تے نسب تے نہیں بچنا آج ایسا تھا انج ظالمہ دی عزت کر کتے انہا ظالم بنا چھڑیا ہے ویکھو کہ بد عقیدگی زیادہ انہا لوکاں وچ ہوئے گی برائیاں انہا لوکاں وچ ہومن گیا سب تو زیادہ لباس انج دے پاون گے رہ رب دا نام ان تا عام مسلمان نہیں پا دے جی میں حضور دی مثل پا کے حضور دی جگ نو بدنام کیتی جا رہے ہیں